پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اج پوری دنیا میں خواتین دے حقوق کے حوالے نال عالمی دیہڑا منایا جا رہا ہے، جبکہ کشمیری خواتین دی عزیزہ دا کوئی بے خاتمہ نظر نہیں آ رہا۔ مقبوضہ جموں کشمیر وچ خواتین کو لگاتار بھارتی فوجیاں دے ہاتھوں مظالم دا سامنا کرنا پے رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ خواتین دے خلاف تشدد کو بھارت سن کشمیریوں دی حق خود ارادیت دی جائز سیاسی جدوجہد کو دبانے دے واسطے ایک جنگی ہتھیار دے طور تے استعمال کیتا ہویا ہے۔ مقبوضہ علاقے وچ 1989 تے کہن کے اس ویلے تک بھارتی فوجیاں دی دہشت گردی دی وجہ تے 2300 تے زیادہ خواتین شہید کیتیاں گئی ہیں۔ اس کے علاوہ 22,980 بیوہ ہوئے ہیں۔ بھارت سن کشمیری خواتین دے تقدس اور عصمت کو پامال کرنے دے واسطے کالے قوانین دے تحت اپنے فوجیاں کو کھلم کھلی چھوٹ دے رکھی ہوئی ہے۔ گزرے 35 سالاں وچ بھارتی فوجیاں سن 11,265 تے زیادہ خواتین دی بے حرمتی کیتی ہے۔ انہیں 35 سالاں دے دوران کشمیری خواتین دے خلاف جسمانی، نفساتی، جذباتی، جنسی زیادتی، اجتماعی زیادتی اور تشدد دے سینکڑا واقعات رپورٹ ہوئے ہیں، جنہاں وچ کنن پوشپورہ وچ 100 خواتین دی اجتماعی آبروریزی، شپیاں دی آسیہ اور نیلوفر دی شہادتاں، ہندواڑہ دی ابندہ غنی اور کٹھوا رسانہ دی آسوا جیسے واقعات بھارتی حکومت تے متے دے اتے بدنما داغ ہیں۔ کشمیری خواتین کو بھارتی مظالم دے خلاف آواز چانے دے اتے نشانہ بنایا جا رہا ہے۔ 2019 کے بعد تے کشمیری خواتین دی مشکلات وچ کئی گنا واضح ہویا ہے۔ آسیہ اندرابی، حمیدہ صوفی اور نائدہ نسرین سمیت درجناں خواتین پچھلے کئی سالاں دے بھارت دی بدنام زمانہ تہاڑ جیل وچ غیر قانونی طور دے اتے نظر بند ہیں۔ بھارتی فوجیاں دی طرف تے ظلم و تشدد، بلاجواز گرفتاریاں اور ماورائے عدالت قتل اور آبروریزی دے واقعات سن کشمیری خواتین دی نفسیات کو بری طرح متاثر کیتا ہے۔ ایک تحقیق کے مطابق مقبوضہ جموں کشمیر دے نفسیاتی مریضاں وچ 60% تے زیادہ خواتین ہیں۔ کشمیری خواتین ہر دیہڑے غیر یقینی حالات کے باوجود خود مختاری اور آزادی دی شمع روشن کرنے دے واسطے پرعزم ہیں۔ لہٰذا یہ وقت ہے کہ دنیا بے انتہا مصائب و مشکلات کا شکار کشمیری خواتین دے ہاں اپنی بے حسی دی پالیسی ترک کر کے انہاں دے حق وچ آواز چاہے۔ انسانی حقوق دی بین الاقوامی تنظیموں کو کشمیری خواتین تے انسانی حقوق کی سنگین خلاف ورزیاں اور انہاں دے خلاف ڈراونے جرائم کو روکنے دے واسطے بھارت تے اتے دباؤ پانا چاہیے۔